اسلام آباد، سابق چیف جسٹس ثاقب نثار نے پیر نوں سابق D G I S I lieutenant general retired فیض نے اپنے رابطے دی تصدیق کیتی، لیکن دو ٹوک الفاظ وچ کسے وی غلط کم، 9 مئی دے واقعات یا پی ٹی I دی سیاست کسے تعلق ہون دی تردید کیتی۔ ثاقب نثار دا کہنا سی کہ میں قسم کھا کے کہنا واں کہ میرا 9 مئی، پی ٹی I تے ایس دی سیاست توں کوئی تعلق نہیں۔ بیرون ملک جتھے اوہ تعطیلات دے سلسلے وچ موجود نیں۔ ایتھے گفتگو کردے ہوئے ایہناں نے کہیا کہ عموماً ایہناں دے خلاف جو کجھ کیتا جا رہیا اے، اوہ جو الزامات عائد کیتے جا رہے نیں، اوہ سب مکمل طور تے بیہودہ باتاں نیں۔ ایہناں نے کہیا کہ میرا جنرل فیض دے نال کسے وی معاملے تے کوئی تعلق نہیں، لیکن واضح کیتا کہ جنرل فیض دے نال ایہناں دا سماجی رابطہ اے۔ ایہناں نے وضاحت کیتی اے کہ ایہناں نے جنرل فیض دی بیٹی دی شادی دی تقریب وچ وی شرکت کیتی سی تے مختلف مواقع تے معمول دے مطابق نیک خواہشات تے خوشگوار گلاں دا تبادلہ کردے رہے۔ راولپنڈی اڈیالہ جیل وچ بانی پی ٹی I Imran Khan دی مبینہ سہولت کاری دے معاملے تے جیل دے مزید چھ ملازمین نوں حراست وچ لے لتا گیا۔ ذرائع دے مطابق حراست وچ لتے گئے جیل ملازمین وچ تن خواتین وی شامل نیں، جنہاں وچ اک خاتون سویپر، دو لیڈی وارڈنز تے سی سی ٹی وی کیمرہ دی نگرانی کرن والے تن اہلکار شامل نیں، جنہاں توں پچھ گچھ کیتی جا رہی اے۔ ذرائع دا دسنا اے کہ خواتین سٹاف جیل وچ بشریٰ بی بی تے بانی پی ٹی I دے درمیان پیغام رسانی کردا سی، جد کہ حراست وچ لتے گئے ملازمین دے موبائل فون وی قبضے وچ لے لتے گئے۔ ذرائع دے مطابق اڈیالہ جیل وچ نگرانی لئی افرادی قوت تے وی اضافہ کیتا گیا اے۔ واضح رہوے کہ اس توں قبل سیکیورٹی اداراں نے عمران خان دی سہولت کاری دے الزامات وچ اڈیالہ جیل دے ڈپٹی سپرنٹنڈنٹ محمد اکرم نوں وی حراست وچ لے لتا سی، جدکہ اسسٹنٹ سپرنٹنڈنٹ بلال توں وی پچھ گچھ کیتی گئی سی۔ اسلام آباد، نائب وزیر اعظم و وزیر خارجہ اسحاق ڈار نے کہیا اے کہ ملک دے نال ناراض نہیں ہو سکدے تے تسی اپنے مطالبات حکومت نوں پیش کرو، مگر ناراض دے نام تے وائلنس قبول نہیں۔ اسلام آباد وچ یوتھ کنونشن نال خطاب کردے ہوئے اسحاق ڈار نے کہیا اے کہ کسے وی خوشحال قوم دی بنیاد نظام تعلیم تے ہوندی اے۔ تعلیم دا مطلب صرف ڈگری حاصل کرنا نہیں، بلکہ تعلیمی صلاحیتاں نوں پروان چڑھان دا نام اے۔ نوجوان دستیاب تعلیم دے مواقع توں بھرپور فائدہ اٹھان۔ ایہناں نے کہیا اے کہ نوجوان ملکی ترقی لئی جدید ٹیکنالوجی توں استفادہ کرن، اتحاد تے رواداری نوں فروغ دین، انتہا پسندی تے نفرت نوں مسترد کر کے ملک دی جڑاں مضبوط کرن۔ نائب وزیر اعظم دا کہنا سی کہ ملک دے نال ناراض نہیں ہو سکدے، تہاڈے مطالبات ہو سکدے نیں، ایہہ تہاڈا حق اے، تسی اپنے مطالبات حکومت نوں پیش کرو، مگر ناراضگی دے نام تے وائلنس تے دہشت گردی قابل قبول نہیں۔ اسلام آباد، وفاقی وزیر داخلہ محسن نقوی توں نیدرلینڈ دے سفیر ہینی ڈی وریس دی ملاقات ہوئی، جیہدے چ انسانی سمگلنگ نوں روکن لئی باہمی تعاون بہتر بنان دی ضرورت تے زور دتا گیا۔ وزیر داخلہ محسن نقوی نے وزارت داخلہ آمد تے نیدرلینڈ دی سفیر دا خیر مقدم کیتا۔ ملاقات وچ دو طرفہ تعاون سمیت باہمی دلچسپی دے امور تے تبادلہ خیال کیتا گیا، جدکہ مختلف شعباں وچ اشتراک کار ودھان تے وی گفتگو ہوئی۔ محسن نقوی نے کہیا کہ پاکستان نیدرلینڈ دے نال تعلقات نوں انتہائی اہمیت دیندا اے، نیدرلینڈ دے نال مختلف شعباں وچ تعلقات نوں ودھان دے خواہاں ہاں۔ وزیر داخلہ نے نیدرلینڈ دی نئی حکومت تے اپنی ہم منصب نوں مبارکباد وی دتی۔ محسن نقوی نے کہیا کہ انسانی سمگلنگ روکن لئی دو طرفہ اشتراک کار ودھان دی ضرورت اے، کیونکہ انسانی سمگلرز اک بہت بڑا مافیا اے تے کوئی ملک تنہا نہیں نمٹ سکدا۔ مشترکہ اقدامات ہی انسانی سمگلنگ دے خلاف کارگر ہو سکدے نیں۔ ایس ضمن وچ اطالوی ٹیم جلد پاکستان دا دورہ کرے گی۔